الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت دے نال آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ بے کس پناہ دے وچ درود شریف دا نذرانہ پیش کرو۔ کوئی زبان خاموش نہ رہے، میں زیادہ وقت نہیں لینا تھوڑا، محبت دے نال ایک واری باواز بلند پڑھو، پڑھیے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ۔ ایک باری محبت دے نال باواز بلند پڑھو، صلی اللہ علیہ یا ذات اقدس اے میلاد مناونا سکھیا جبریل امین تو فرشاتے اے جھنڈیاں لاؤنا سکھے اے جھنڈیاں لاؤنا سکھے۔ سننا تے ابلیس تو منکران نے رحمان رسونا سکھے اساں تابش بلے شاہ کولوں بس یار منونا سکھے بس یار منونا سکھے۔